ایک بول کے آخدے میں انو جاننا، دوسرے بول کے آخدے نے کون ہے، او بول کے آخدے او دا نام ابراہیم ہے، او ساڑے بتان دا بڑا دشمن ہے، ساڑے بتان دے بڑا خلاف ہے، او کہندہ بت جھوٹے خدا نہیں۔ لوگاں نے ابراہیم علیہ السلام نے بلایا، آپ نے بتان دے سامنے کھڑا کر کے آخدے نہیں کہ آپ بت تساں توڑے نے، ساڑے بت تساں توڑے نے۔ آپ نے جڑی گل دا جواب دیتا ہے، اللہ دے قرآن نے او دا رنگ پیش کیتا ہے۔ آپ بول کے آخدے نہیں، اللہ دا قرآن آخدہ ہے قَالَ بَلْ فَعَلَهُ كَبِيرُهُمْ هَذَا فَاسْأَلْهُمْ إِن كَانُوا يَنطِقُونَ۔ آپ بول کے آخد نہیں میں نو کی پوچھ دے او وڈے نو پوچھا، وڈے نے بت توڑے نہیں، او وڈے جی دے موڑے تے کلہاڑا انو پوچھو تے سارے کباری چپے ہو گئی۔ تے آپ بول کے آخد نے پوچھ دے کیوں نہیں، سارے کافر بول کے آخد نہیں ابراہیم تینو تے پتا بت بول دے کوئی نہیں، اے نا بول دینے نا سن دینے نا کھاندے تینو تے پتہ ہے بول دے کوئی نہیں۔ ابراہیم فرماندے نے میں آئی تے سمجھانا چاہنا او جیڑا اپنا خدا فائدہ نہیں کر سکدا، او جیڑا بت اپنے آپ نو بچا نہیں سکدا، او توانو کی بچاوے گا۔ او بھی وقت آ گیا کہ ابراہیم خلیل اللہ علیہ السلام چلن پھرن دے قابل ہو گئے، ویکھیا ستارے اور لوگ خدا مندے نہیں، اپنے ویکھیا تھوڑی دیر بعد ستارے چھپ گئے، اپنے فرمائے اے خدا نہیں، جنہیں تھوڑی دیر سامنے رہن تھوڑی دیر بعد چھپ جان او خدا نہیں ہوندہ۔ تھوڑی دیر گزری، ابراہیم علیہ السلام نے ویکھیا تو لوگوں نے چند خدا مان لیا، اپنے ویکھیا تے ویکھے آکھیا کہ اے جڑا چند تھوڑی دیر سامنے رہا بعد دن چڑھی گیا تے چھپ گیا، اے خدا نہیں ہو سکتا۔ حضرات گرامی توجہ رکھے آجے، ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے بیکھا لوکاں نے سورج نو خدا منیا، لیکن آپ بول کے آخدے نے جیڑا سورج دن تے سامنے روے لیکن شام ہوئے سورج غروب ہو جاوے وہ خدا نہیں ہوندہ۔ خدا ہوئے جدو پکارو، جیڑے ویلے پکارو، بائدہ سآلہ کا عبادی انی فإنی قریب اجیب دعوت الدائی اذا دعان، آسان کر کے سادہ یا ترجمہ کران۔ ابراہیم بول کے کہنے نے خدا اوے جنہوں جدوں بلاؤ جدوں پکارو او پکار سندہ بھی ہے تو پکار دا جواب بھی دے دیندہ ہے، او پکار سندہ بھی ہے کہ پکار دا جواب بھی دیندہ ہے۔ حضرات گرامی توجہ رکھے آجے، ابراہیم علیہ السلام آپ دا سکا چاچا جدہ نائے آزر وہ بت بنان دے تو بت بنا کے بیچ دائے، وہ خود نہیں ہو دے اولاد بھی اس کام دے اندر ہو دے نہ لے، وہ بت بنان دے نہیں بت بنا کے بیچ دے نہیں۔ انہیں بت بنائے ابراہیم دا چاچے نے تے بول کے آکھے پترا اے ابراہیم اے جا ساڑا بتان دا کاروبار ہے، جا بت بیچ کے آ، جا بت بیچ کے آ۔ ان آپ تے دوسرے کزنہ نے اس چاچے تے پترہ نے بت پھڑے تے لے کے جا رہے تے بت دیاں خصوصیات بیان کر دے۔ بت بیچن واسطے کہندے نے اے بت پانی برساندہ پانی دیندہ جے، بارش برساندہ جے، اے بت ہوا چلاندہ جے، اے بت راضی ہو جاوے بندے نو نفع بڑا ملدا جے، او بت دیاں خصوصیات بیان پہ کر دے نے۔ ہن ادھر ابراہیم دی باری آ گئی، ادھر ابراہیم علیہ السلام دی باری آ گئی، ابراہیم علیہ السلام دی باری آ گئی۔ ابراہیم علیہ السلام نے بت نو پکڑے آئی تے بت لے کے ابراہیم ٹر دے جا رہی تے او دے گلے چ رسی پا کے کما کے لے کے جا رہی، کہندے نے لوگ بت لے لو اے جھوٹا خدا ہے، نہ بولدا ہے نہ سندا ہے، لوگ جھوٹا خدا لے لو اے دو تے مکھی بیند اڑا نہیں سکدا۔ اچانک کمائی نے کھڑکی کھولی ہے تے بول کے آخ دیئے پترا
میرا پت گواچ گیا چور لگے نہیں میرا پت گواچ گیا پتر بت دے دئی آپ فرما دینے اممہ جی پچھلا بت کیتے وئی تے مائی بول کے آخ دیئے پترہ چور لگے نہیں تے آپ بول کے آخ دینے اممہ او کیسا خدا ہے جڑا اپنا آپ نہیں بچا سکیا تینوں کتھوں بچاوے اور جڑا اپنا آپ نہیں بچا سکیا تینوں کتھوں بچاوے گا مائی بول کے آخ دیئے پترہ کوئی انجدہ بھی خدا ہے جڑا بندیاں دی بھی راکھی کردہ ہوئے آپ نے فرمایا ہاں ایک میرا خدا ہے بے او انسانہ دے خیال کردہ ہے انہوں نہ نیند آندی نہ اونگ آندی ہے او ہر وقت انسانہ دا خیال کردہ ہے حضرات گرامی مائی بول کے آخ دی ہے پترہ ساڑھے بہت نراض ہو جان اسی چڑھابے چارنا پھر راضی ہوندہ ہے تیرا خدا نراض ہو جائے تو کیوں میں راضی ہوندہ ہے ابراہیم بول کے آخ دنے اممہ جے تیرا خدا نراض ہو جاوے تو چڑھاوے چاڑ کے راضی کرنی ہے جے میرا خدا نراض ہو جاوے انسان کو لو غلطی ہو جاوے اور چڑھاوے بھی نہیں چاڑنے پہندے کوئی اوکھا مل بھی نہیں لگدا بس سجدے بچ بیک ایک اتھرو بہا کے اور دے کو لو معافی منگیے اور راضی ہو جاندہ اور دیکھو لو ایک اتھرو بہا کے معافی منگی ہے نا اور راضی ہو جاندہ ہے اور راضی ہو جاندہ ہے مائی نے پھر کلمہ پڑھے آپ دا مائی ہو سے بلے آپ نے آخ دیئے پترہ میں نے سرابت نہ ملاقات کرا آپ نے دین دا کام کرنا شروع کر چڑھیا حضرت ابراہیم علیہ السلام آپ اپنی قوم نو دعوت اندر لیکن آؤندے نہیں اللہ دی کرنی ایسے ہوئی کہ ایک میلہ آ گیا ابراہیم علیہ السلام نو آپ دی قوم والے آگے کہندے نے کہ ابراہیم ساڑھے نال آپ میلہ بیکھن چلیے آپ نے میلہ بیکھن تو میلہ تے جان تو انکار کر دیتا جدو آپ نے انکار کیتا وہ اللہ نے جو رنگ آپ نے اتھے بیان کیتا جو آپ نے وہ گلہ کہیاں اللہ نے وہ رنگ قرآن دے اندر بیان کیتا سنو ابراہیم علیہ السلام نے کیا کیا اللہ دا قرآن بولے کہ اخدفا نظرتا فی النجوم فقال انی سقیم فتولوا عنہ مدبرین وتاللہ لأقیدن اصنامکم بعد ان تولوا مدبرین ابراہیم علیہ السلام بول کے آخر نہیں آجڑا ستارہ چمک گیا آئی جدو اے ستارہ چمک جائے میں بیمار ہو گیا آواؤ تے میں تھوڑے نال نہیں جا سکتا آپ دی قوم چلے گئی ہے جڑے بلے قوم چلے گئی تے آپ نے فرمایا وَتَاللَّهِ لَقِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا أَن تُوَلُّوا مدبرین آپ فرما دینے میں اللہ دی قسم ہے تسی ایک باری چلے دے جاؤ میں توڑے بتان دا پیچھا بڑا برا یال کرانگا توڑے بتان دا بڑا ہی برا یال کرانگا آپ دی قوم والے جدو چلے گئے نہیں آپ اندر اس بت خانے بچ داخل ہوئے نہیں ابراہیم نے بتنو وکھے آئے انہا بتان دے سامنے چڑھاوے چڑھے نہیں انہا سامنے مٹھیاں دے تھال پہ نہیں ابراہیم انہوں کہندے نے کھاؤ او کھاندہ ہی کوئی نہیں ابراہیم نو گسایا گیا آئی ابراہیم علیہ السلام گسہ دنال کلہاڑا پکڑے آئی اپنے دائیں ہاتھ بچ کلہاڑا پکڑے آئے آپ ٹورے ٹورے بتاں دے قریب گئے نہیں آپ نے جا کے بتاں نو مارے آئی اللہ دے قرآن رنگ بیان کی تھا اللہ دے قرآن کہندہ آئی فراغ علیہم ضربا بالیمین ابراہیم علیہ السلام ان بتاں دے قریب گئے تے چڑھاوے بیکھے تے غصہ آ گیا تا ابراہیم بول کے آخر دینے کھان دے نہیں تے او جو او نا کھان ابراہیم علیہ السلام نے غصہ آ گیا
اپنے انہوں زور دے نال ضرب ماری ضرب مار کے اپنے کسی دی باں توڑ چھڑی کسی دی لات توڑ چھڑی اپنے انہوں بتاں دا برا حال کر چھڑیا تے کلہاڑا وڈے بت دے کندے تے رکھیا تے واپس آگے انہوں جڑے پہلے ابراہیم علیہ السلام اتھو آئے آپ دی قوم والے بھی میلہ بیک کے واپس آئے جدو اپنے اس گرجے دے اندر اس مندر دے اندر جتھے بتاں دی عبادت کرتے نے وہ اپنی عبادت گاتے گئے جا کے بیکھا بتاں دا بڑا برا حال ہے کسی دی لت کوئی نہیں کسی دی باں کوئی نہیں کسی دا تڑ کوئی نہیں کسی دا سر کوئی نہیں سارے بت ٹوٹنے لیکن وڈا بت او دے موڈے دے اتے کلہاڑا رکھے آئے تے سارے بت ٹوٹے نے تے اکو بت سلامت ہے سارے آپس اندر گلاں کرن لگ گئے بول کے آخ دینے کہ اے بت کنے ساڑے توڑے نے اے ساڑے بتاں دا کنے حال کیتا ہے ایک بول کے آخ دے میں انو جاننا دوسرے بول کے آخ دینے کونے او بول کے آخ دے او دا نام ابراہیم او ساڑے بتاں دا بڑا دشمن ساڑے بتاں دے بڑا خلاف او کہندہ بت جھوٹے خدا لوگاں نے ابراہیم علیہ السلام نے بلایا آپ نے بتاں دے سامنے کھڑا کر کے آخ دینے کہ آپ بت تسا توڑے نے ساڑے بت تسا توڑے نے آپ نے جڑی گل دا جواب دیتا ہے اللہ دے قرآن او دا رنگ پیش کیتا ہے آپ بول کے آخ دینے اللہ دا قرآن آخ دائے کالا بل فعلہو کبیرہم ہاذا فسالہم کانوا یاتکون آپ بول کے آخد نہیں میں نو کی پوچھ دے او وڈے نو پوچھا وڈے نے بت توڑے نہیں او وڈے جی دے موڈے تے کلہاڑا نو پوچھو تے سارے کباری چپے ہو گئی تے آپ بول کے آخد نے پوچھ دے کیوں نہیں سارے کافر بول کے آخد نہیں ابراہیم تینو تے پتہ بت بول دے کوئی نہیں اے نا بول دینے نا سن دینے نا کھاندے تینو تے پتہ ہے بول دے کوئی نہیں ابراہیم فرما دینے میں آئی تے سمجھانا چاہنا او جیڑا اپنا خدا فائدہ نہیں کر سکدا او جیڑا پتے اپنے آپ نو بچا نہیں سکدا او تو انو کی بچاوے گا ابراہیم بول کے آخر دینے میں آئی تے سمجھانا چاہنا جیڑا پت جیڑا تواڈا خدا اپنی حفاظت نہیں کر سکیا وہ تواڈی حفاظت کیمیں کرے گا وہ تانوں کیمیں بچاوے گا ابراہیم علیہ السلام نے جدو اتنی گل کی تھی وہ بھی وقت آ گیا ان سارے غصہ آ گیا سارے جدو غصہ آیا ان آپس سے اندر ایک مشورہ کیتا ان مشورہ ایک کیتا کہ اسی سارے مل کے نا ان ابراہیم نے ماد اللہ صدا دینے ہیں سوچیا کی مشورہ کی غلط ہے پائی گئی کہ اسے اس طرح کرنے ہیں کہ ابراہیم نو پکڑ کے اسے ابراہیم نو ایک آگ جلا کے اس آگ دے اندر گرا دینے ہیں اسی اپنے خدامہ دا ماد اللہ بدلا رہنا ابراہیم نو اسی انو سزا دے رہی ہیں حضرات گرامی ہون انہا کافران دے ایک خیال انہوں نے سارے آپس اندر اعلان کیتا کہ اسی ہون بدلا لینا ہے ان سارے بدلا لینا باستے تیار سارے آنے منتا من لیانے حضرات گرامی توجہ رکھے آجے ابراہیم خلیل اللہ دیوار سے آگے جلائی گئی ہے جڑا کئی ملان دور آگے جلائی گئی ہے جدے اندر آگے جلا کے ایک کوئی مقصد ہے کہ اساں ابراہیم نو آگے دے بچ گرانا ہے اور تانے منتا من لیانے اگر اسی ٹھیک ہو جائیے ساڑے بچے ٹھیک ہو جان اسی آگے جلان بچ اتنا بالن دے مانگے اسی آگے جلاؤ دے مانگے حضرات گرامی توجہ رکھے آجے ابراہیم علیہ السلام جلان
واسطے اگ جلائی جا رہی جڑے ویلے اگ جلائی جا رہی اللہ نے فرمایا میرا خلیل نو تسی گرا رہے ہو حضرات گرامی ہن اگ دے اندر ابراہیم جان لگے نہیں ابراہیم علیہ السلام اگ وال جا رہے او جڑی اگ بڑی بڑکائی گئی ہے ابراہیم آخدین جے مالکہ تو جلا کے راضی ہے تے میں ابراہیم جل کے راضی بول کے آخدین یا اللہ جے تو میں نے جلا کے راضی ہے تے میں جل کے راضی ہوں انہوں نے اگ جلائی اپنا بندوبست کیتا کھچر دے اتے لد کے انہاں ابراہیم علیہ السلام واسطے لکڑیاں لے کے آئے کہ آپ نے آگ دے اندر جلانا ہے کرلی گرگش اس آگ نے پھوک مار مار کے آگ بڑھان دی کوشش کر دی ہے حالانکہ یہ دی پھوک دے نال آگ زیادہ نہیں ہونی لیکن وہ دے ایک پھوک مارن دی وجہ تو اللہ نے انہوں نبی دا گستاخ بنا دیتا اما عائشہ ایک دن بیٹھ گیا تو ایک عورت ٹوری ٹوری آپ دے قریب آئی تے آکے نا آخر یہ اجرہ توڑے کل نیدہ پہ کس مقصد واسطہ رکھیا تھے اما عائشہ فرما دیا نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حدیث پاکے میرے کملی والے آقا نے فرمایا جڑا ایک ضرب دے اندر گرگڑ چھپکلی نما جڑی ہوندی انہیں مارے گا رب انہوں 10 نیکیاں عطا فرما دے گا رب انہوں 10 نیکیاں عطا فرمائے گا حضرات گرامی او ہد ہد پرندہ جدے سرتے تاج بنے ہوندہ ہے او پرندہ اپنی چونچ دے اندر پانی لے کے آگ دے اندر گراندہ ہے پھر چونچ دے اندر پانی لے کے اس آگ دے اندر گراندہ ہے مقصد ہے کہ آگ بڑھ جاوے حالانکہ او دے ایک قطرہ پانی دے نال جڑی کئی میلہ دور کئی زیادہ بڑھ دی ہوئی آگ او دے ایک چونچ دے قطرے نال ختم نہیں ہونی بجھنی نہیں لیکن انہیں نبی نال پیار کیتا ہے اللہ نے فرمایا تیرا قطرہ پانا ہی سانو پسند آ گیا ہے تیرا قطرہ پانا ہی سانو پسند آ گیا ہے اللہ نے انہوں انج دی فراست عطا کی تھی اللہ نے انہوں انج دا انعام کیتا علماء لکھ دینے کہ جن انسان دے سر دے اتوں پرندہ گزر جاوے رب انہوں کسی نہ کسی چیزی بادشاہی سرداری ضرور عطا فرماندہ ہے رب انہوں سرداری ضرور عطا فرماندہ ہے حضرات گرامی انہوں آگے جلائی گئی لیکن سوچ دے اینے کہ اسی میں ابراہیم نو آگ دے اندر گرائیے کئی میلہ دور آگ پھڑک دی ہوئی آگ کتنے زیادہ رقبے دے بچ پھیلی ہوئی آگ اسی میں ابراہیم نو جلائیے اسی آپے قریب گئے تے آپے بھی جل جاواں گے کریے تے کریے کی انہاں دے بچ ہزین نام دا ایک بندہ اس نے اس وقت ایک منجلیک بنائی اس منجلیک دے اندر بٹھا کے وہ کہندہ کہ آپ نو گراواں گے اسی پیچھے رواں گے تے او دے اندر آگے دے اندر آپ چلے جان گے یہ بعد وچ منجلیک دا پھر جنگاں دے اندر بھی استعمال کیتا لیکن اس نے پہلے سب تو پہلا اودو یہ چیز نکالی اللہ نے اس نبی دے گستاخ نو انج دے سزا دیتی اللہ نے اس زمین پھٹی اس زمین دے اندر درسیا جا رہا زمین دے اندر درسیا جا رہا نبی پاک دی حدیث پاکے او قیامت تک اس زمین دے اندر درستا رہے گا قیامت تک زمین دے اندر درستا رہے گا حضرات گرامی توجہ رکھے آجے انہیں نبی دی گستاخی کی تھی اللہ نے انہوں اے صدا دیتی انہیں ابراہیم منجلیک تے بیٹھ گئے ابراہیم نو آگ بال لے کے جا رہے جڑے بلے ابراہیم آگ بال جا رہے نے منجلیک دے بیٹھا کے ابراہیم نو گرا دیتا گیا ماں بھی بیخ رہی میرا پتر آگ بال جا رہے آئے سارے بیخ رہی ابراہیم آگ بال جا رہے عرشان دے فرشتیاں دیا چیخاں نکل گئی عرض کی دیا اللہ تیرا خلیل آگ بال جا رہے آئے جے آج تیرا خلیل آگ دے اندر جل گیا دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں ہونا ایک خلیل تیرا کلا تیرا بندہ ہے باقی سارے کافر نے یا اللہ آدھی اپنے خلیل انہوں بچا لائے بیتے فرشتیاں نے عرض کی دی یا اللہ آج سانو اجازت دے دے اسی جا کے تیرے خلیل دی مدد کر کے آ جائیے اللہ فرمایا جاؤ جاؤ مدد کر کے آ جاؤ خلیل میرا ہے میں نے بھی پتا ہے انہیں تو آڑے کلو مدد کوئی نہیں لینی میں
मैनू पता है उन्हें तुहाडे कोलों मदद कोई नहीं लैनी। खलीलुल्लाह अलैहि सलाम अग वल जा रही, जेड़े वेले अग वल जा रही इधरों हवा दा फरिश्ता भी आ गया, आके हाथ बन के अर्ज करदे या नबी अल्लाह खलीलुल्लाह मैनू इजाजत दे देवो मैं हवा चला के रख देवा, अग भी उड़ा के ले जावा, इन्हां नू भी तबाह कर देना। आपने फरमाया जा जा मैनू तेरी कोई लोड़ नहीं, बारिश दा फरिश्ता आ गया है, आके आखदा खलीलुल्लाह अलैहि सलाम अज मैनू इजाजत दे दियो मैं बारिश बरसा गई, अज सारी अग बुझा के रख देना। आपने फरमाया कोई लोड़ नहीं, चला जा। जेड़े वेले जिबरील भी आ गई, जिबरील ने अर्ज की थी ऐ खलीलुल्लाह अलैहि सलाम अज मैनू इजाजत दे दवो मैं इको ही पर मार के सारी अग उड़ा देना। आपने फरमाया मैनू तेरी भी कोई लोड़ नहीं, अज मैनू कोई मदद नहीं चाहिए, बल्कि आपने फरमाया जिबरील मैनू सच्ची दस कायनात जेड़ा भी काम हुंदा है दस किदे हुक्म दे नाल हुंदा है। जिबरील बोल के आखदे नहीं कायनात जेड़ा भी काम हुंदा है अल्लाह दे हुक्म दे नाल ही हुंदा है। आप फरमाते ने दस जिबरील अग फिर किदे हुक्म दे नाल जली है? जिबरील कहंदे रब दे हुक्म दे नाल जली है। आप फरमाते ने क्या रब नू नहीं पता कि मैं अग वल जा रहा वा, मैनू अग दे विच गिराया जा रहा है? जिबरील कहंदे ने रब नू सब पता है, रब नू सारा इल्म है। ते हज़रत इब्राहीम फरमांदे ने रब नू सारा पता है, जे इब्राहीम नू रब जला के राजी है फिर इब्राहीम अग विच जल के राजी है। जे और रब नू सारा पता है ओदे तो कोई गल नहीं छुपी, जे और रब मैनू जला के राजी है ना तो मैं फिर इब्राहीम जल के राजी हाँ। इब्राहीम अग वाल जा रहे, अग वाल जा रहे, जेड़े वेला इब्राहीम अग वाले आ गए, इधरों अग वाले आ गए, अल्लाह ने अग नू हुक्म दिता है। अल्लाह ने अग नू फरमाया खुल या नारु कूनी बरदो व सलाम अला इब्राहीम। अल्लाह ने फरमाया अग इब्राहीम वास्ते सलाम दी वाली बन जाओ, ठंडी भी बन जा सलाम दी वाली भी बन जाओ। अग उस वेले सलाम दी वाली हो गई, अग दे जलन दी तसीर खत्म हो गई। अदरा दे ग्रामी तवज्जो रखे आओ दे उलमा लिख देने उस वक्त अल्लाह ने जदों अग नू हुक्म दिता है कायनात दे अंदर जिथे जिथे भी अग पई जलदी सी अग दे जलां दी तसीर खत्म हो गई, अग जलांदी कोई नहीं। पूछया अग क्यों नहीं जलांदी? अग बोल के कहंदी है मैनू रब ने हुक्म दिता है खबरदार जे मेरे खलील नू जलाया। तफसीर इब्न कसीर विच लिखिया है इब्राहीम अग दे विच आ गई, अग ने आप दी जुत्ती भी साड़ दिती है, ओ जड़ियां रस्सियां दे नाल बनिया सी ओ रस्सियां भी जल गईयां ने। इब्राहीम दा एक वाल भी नहीं सड़िया, इब्राहीम बिल्कुल सही सलामत नहीं। जेड़े वेले सारे लोगों ने वेखिया ओ जड़ी बड़ी शोलियां वाली अग सी जिदे करीब नसी जाया जा रहा, इब्राहीम उस अग दे अंदर ने ते अग इंज दी सलामती वाली है। आप उस अग दे विच बैठ के इब्राहीम अपने मथे दा पसीना पे साफ कर दे। इब्राहीम उस अग दे अंदर बैठ के अपना पसीना पे साफ कर देना। अल्लाह फरमाया सलामती वाली बन जा, सारा कुछ जल गया। इब्राहीम जन्नत बड़ी दूर दी गल है, आप दे जिस्म दा एक वाल भी नहीं सड़िया, एक वाल भी इब्राहीम दे जिस्म दा नहीं सड़िया। इब्राहीम बिल्कुल सही सलामत उस अग दे अंदर ने। ते मां ने वेख्या ना ते मां दी ममता उहदे कोल वेख के रहा ना गया ते मां बोल के आखदी है इब्राहीम तेरा रब किड्डा सच्चा है, तू अग दे अंदर आया तेनों जलने नहीं दिता। ते
کسے نے انہیں جلنے نہیں دیتا ابراہیم دی والدہ بول کے آخدیاں نہیں ابراہیم پتر جے میں بھی اگ جی آدم کیا میں بھی نہیں جلاں گی میں بھی بچ جاواں گی تے ابراہیم بول کے آخدنے اماں آئے اگ بچی آجا میرا رب بڑا سچا ہے اور جڑے رب نے میں نو نہیں جلن دیتا اور تینو بھی جلن نہیں دوے اور رب میں نو نہیں جلن دیتا تو تینو بھی نہیں جلن دوے گا اسے باسی عاشق بول کے آخدائیں ماں دے دل نرم مغلابوں تے کدے نہ سینا جدائی پتران دے لکھیب چھپاوڑ تے کدے نہ سینا جدائی ابراہیم علیہ السلام آگ دے اندر آپ بچ گئے آگ نے آپ جسم دا لوں بھی نہیں ساڑیا ابراہیم علیہ السلام آگ دے اندر بالکل صحیح سلامت ان کے او یار ہے او خلیل اللہ ہے او تھے نبیت او تھے رب ہے دونوں یار نے جدو دین دی گل آ جاوے اور رب پھر اپنے انو نقصان نہیں ہون دیندہ